ایہہ ڈرامے شرامے ویکھ ویکھ کے نا تے جنا کر ماحول خراب ہوندا اے نا پیا، اسیں سمجھنے آں کہ بئی معمولی چیز اے ڈرامیاں چ جو کجھ وکھایا جاندا۔ سر، اک ایہہ ذہن سازی کیتی جاندی اے۔ گھراں دے ماحول کیوں خراب نیں؟ نونہہ سس دی کیوں نہیں قدر کردی؟ یا نناناں بھرجائیاں تے آپس دے وچ درانیاں جٹھانیاں دے کیوں ایڈے معاملات نیں؟ ایہہ بیبیاں آئیاں نوں کوئی تقریباً مہینہ وی نہیں ہویا ہوندا تے بندے دے نال پھڈا پا لیندیاں نیں، وکھریاں ہونا، وکھریاں ہونا۔ ہر گھر دی کہانی، گھر گھر دی کہانی۔ اک میں نکی جیہی گل سنان لگا، توجہ نال سنیو جی۔ آہندے نیں پرانیاں گلاں سنانا، ایہہ نویں گل سنانا تہانوں، تازی تازی۔ کجھ دیر پہلاں دی گل اے کہ اک نا نواں جوڑا، تھوڑی دیر ای ہوئی سی شادی ہویاں۔ ماں پیو نے منڈا محنتی ویکھ کے تے ویاہ کر چھڈیا۔ تے جیہڑی بچی سی نا، اوہ بچی اپنے بندے نوں پسند نہیں سی کردی۔ اوہنے ڈرامیاں دے وچ ویکھیا سی ہینڈسم منڈا، آہ پینٹ شینٹ پائی تے بابو شابو تے بابو شابو بنیا ہر ویلے۔ اوہنوں بندہ لبھ گیا محنتی۔ ہن اوہنوں منڈا پسند نہیں سی، اوہنوں کوئی باؤ ٹائپ منڈا چاہیدا سی۔ خیر، والدین جدوں ویہندے نیں نا، اوہ اپنی نگاہ نال سوچدے نیں، اپنی عقل دے نال اوہ ویہندے سوچدے نیں۔ تے جیہڑا نواں پونگ ہوندا نا، جیہڑی ینگ جنریشن اے، اوہ اپنی عقل نال سوچدی اے۔ پر وڈیاں دا ویکھنا ہور اے، بچیاں دا سوچنا ویکھنا ہور اے۔ خیر، گل لمیاں نہیں کردے۔ اوہ ہن کڑی نا اپنے بندے نوں پسند نہیں سی کردی۔ اوہ اپنے بندے نوں آکھے کہ مینوں تیرے کولوں طلاق چاہیدی اے۔ بندہ بڑا پریشان ہویا، منڈا بڑا سمجھدار سی۔ اوہ آکھے کہ ویکھ کرماں والیے، شادی ہوئی اے نویں نویں، تیرے مطلب کیہڑی شے دی کمی اے؟ اوہنے مہینے بعد ایہہ پھڈا بنا لیا تے ایہہ پھڈا بنایاں نا، رولا پایاں، کوئی شادی ہویاں کوئی تقریباً کوئی 6-7 مہینے گزر گئے سن۔ تے بی بی the اکو ای مطالبہ کڑی دا کہ میں طلاق لینی اے، میں طلاق لینی اے، میں تیرے کول نہیں رہنا، میں طلاق لینی اے۔ کدی ہانڈی چ لون بہتا پا چھڈنا، کدی مرچ بہتی پا چھڈنی۔ اوہنے آؤنا تھکیاں ٹٹیاں کم توں تے اوہنوں آئے نوں نہ پانی پچھنا، نہ روٹی ٹکر پچھنا۔ اوہ بڑا پریشان ہویا کہ میں کراں تے کراں کی؟ لیکن سمجھدار سی اوہ، عقل مند سی، اوہ سمجھدا سی اس بات نوں کہ اگر خدا نخواستہ گھر ٹٹ گیا تے دوجی واری گھر بنانا وسانا بڑا اوکھا ہوندا اے۔ ایہہ پہلی وار ای بڑا اوکھا ہوندا اے تے جے دوجی وار ہووے، طلاق اک واری ہو جاوے، بھاویں کڑی والیاں ولوں ہوئی ہووے، بھاویں منڈے والیاں ولوں ہوئی ہووے، جدوں طلاق ہو جاندی اے نا، لیبل لگ جاندا اے۔ تے ساڈے معاشرے دے وچ بڑی حقارت دی نگاہ نال ویکھیا جاندا اے کہ ایہہ طلاق یافتہ اے۔ ایہہ میں تہانوں سچی گل پیا دسنا اور تہانوں حقیقت ایہہ دسنا پیا کہ کوشش کریا کرو کہ گھر جڑے، ٹٹے نہ۔ منڈا گھر جوڑن دی کوشش کرے تے کڑی جیہڑی اوہ اکو گل تے اڑ گئی کہ میں طلاق ای لینی اے، میں طلاق ای لینی۔ رس کے جا بیٹھی پیکے۔ پیکے جا بیٹھی تے جا کے تے اوہناں نوں آکھن لگی کہ میں اوتھوں طلاق لینی۔ ماں پیو پچھیا بئی دھی رانی، ہویا کی اے؟ کوئی مسئلہ وی تے دس نا پتر، کوئی وجہ وی تے دس نا، کیوں طلاق لینی؟ آکھن لگی، مینوں خرچہ نہیں دیندا۔ اوہناں جوائی نوں اپنا بلا لیا۔ اوہناں آکھیا بئی توں، بچی شاید ساڈی نال کوئی چنگا سلوک نہیں کردا، تے کیوں مطلب ایہنوں خرچہ خرچہ نہیں دیندا؟ اس منڈے دیاں نا اکھاں دے وچ اتھرو جیہے آئے تے بھجیاں اکھاں دے نال آکھن لگا کہ میرا جو وی خرچہ ہوندا نا، مطلب کوئی بجلی دا بل، گیس دا بل، مکان دا کرایہ، دوجے تیجے سارے معاملات، سارے خرچے خرچان کڈھ کے تے جو میرے کول ہوندا اے نا، میں سانبھ کے ایہنوں دینا، میں کوئی شے اپنے کول نہیں رکھدا۔ اوہناں آکھیا بئی ایہہ آہندی اے کہ مینوں خرچہ نہیں دیندا، تے کیوں اس طرح کردی؟ کڑی آکھن لگی کہ میرا مطالبہ وے کہ مینوں 30,000 روپیہ مہینے دا خرچہ چاہیدا، تاں جاواں گی، نہیں تے میں جانا ای نہیں۔ کیونکہ کڑی دا دل سی، اوہ ڈٹی سی کہ میں طلاق ای لینی اے، میں ایہدے نال وسنا ای نہیں۔ اوہناں آکھیا منڈے نوں بئی ایہہ آہندی اے 30,000 روپیہ مہینے دا خرچہ۔ اوہ آکھن لگا، ٹھیک اے جی، میں 30,000 روپیہ مہینے دا دے چھڈاں کراں، ایہنوں آکھو میرے نال آئے۔ لے گئے۔ کڑی آکھن لگی، ویکھ تے سہی، میں تیرے نال ہن کنج دا سلوک کرنی، اگے نالوں وی تیرے نال بہتی سختی کراں گی، نتھ پا کے رکھ چھڈاں گی۔ ایہہ جیہڑیاں چنگے خاندان دیاں یا چنگی تربیت دیاں کڑیاں ہوندیاں، بیبیاں ہوندیاں نیں نا، اوہ گھر وساندیاں نیں، گھر اجاڑدیاں نہیں۔ ہر واری گل تربیت دی وی نہیں، وڈیاں نے ٹھیک سمجھایا ہوندا، جیہڑا اگلا ماحول ہوندا نا، اگلی صحبت ہوندی اے سہیلیاں دی، یا مطلب ایہہ جو ڈرامیاں دے وچ، نیٹ دے اتے جو ویکھیا جاندا اے، وی ماحول نوں بڑا خراب کردا۔ ایہہ نری وڈیاں دی وی نہیں، مطلب ایتھے اوہناں دا وی کوئی قصور نہیں۔ قصہ مختصر گل ایہہ وے کہ جدوں آئی نا تے کجھ دیہاڑے گزرے تے اگوں نا مہینے دی اوہ تاریخ آؤن والی سی کہ اوہنے خرچہ دینا سی اس بندے نا۔ ایہدے کول کوئی خرچہ ہے سی، اپنے کول کوئی پیسے ہے سن، تے ایہہ چلی بازارے شاپنگ کرن واسطے۔ ایہہ نویں گل اے، تسیں آہندے او پرانیاں گلاں سناندا، اوہ تہانوں نویں گل سنانا، تے ایہہ ہن کن کھول کے سن لویو جی۔ شاپنگ کرن چلی تے جیہڑے ویلے لاری اڈے دے کولوں دی گزرن لگی نا، تے ایہدی انج نظر پئی تے ایہنے ویکھیا کہ ایہدا بندہ بس دے اتے سامان پیا لوڈ کردا اے۔ کنڈ اتے لد کے نا، ایہنوں پانڈی آہندے نیں، کی آہندے نیں، مزدوری کردا نا پیا وچارا۔ کہ بس دے نال سیڑھی لگی اے تے تھلیوں سامان چک کے نا کنڈ دے اتے، سر دے اتے، تے بس دے اتے پیا چاڑھدا۔ ایہناں گڈی کھلاری تے کھلو کے نا تے ویہندی رہی۔ اوہ تھلے آیا تے دوجا فیر اوہنے بورا چکیا تے فیر سامان چک کے تے فیر اوہ بس دے اتے پیا چڑھدا۔ ایہہ بی بی the پسینہ آ گیا تے بھیڑا حال ہو گیا تے مر مر جاوے کہ میں جیہڑے بندے دے نال ایڈا برا سلوک کرنی آں، اوہ گھر آ کے تے کدی دسدا ای نہیں کہ میں ایڈا تھکیا تے باہر میں اینی محنت کرنا تے اینی مشقت کرنا۔ گھر جدوں آؤندا اوہ مٹھا جیہا مسکراندا ای اے۔ تے میں اپنے بندے نال کنج دا سلوک کرنی آں تے بندہ میرے نال کنج دا سلوک کردا۔ خیر، ویہندی رہی کہ میرا بندہ کنی مشقت پیا کردا، میرا خاوند کنی محنت پیا کردا۔ تے سوچن لگ پئی کہ میں شاپنگ کرن چلی آں، ایہنے گھر آ کے تے مینوں خرچہ دینا اے۔ ایہنے گھر آ کے تے میں جیہڑا مطالبہ رکھیا 30,000 روپیہ، اوہ اج مینوں خرچہ دینا اے۔ خیر، ایہنے شاپنگ نہ کیتی کڑی نے، واپس اپنے گھر ٹر گئی۔ جیہڑے ویلے گھر گئی نا، تے ایہنوں پتہ سی کہ بندے میرے نوں پلاؤ بڑا پسند اے، بڑا خوش ہو کے پلاؤ کھاندا۔ ایہنے سوہنا بڑا پلاؤ بنایا، نال اس رائتہ بنایا، سلاد سلود بنایا۔ اوہ اپنی ترتیب دے مطابق جیویں آؤندا ہوندا سی نا، اوہ آیا، آ کے نہاتا دھوتا، کپڑے بدل بدل کے اس روپیہ 30,000 اپنی بیوی نوں، بیگم نوں دتا بئی ایہہ 30,000 روپیہ۔ جس ٹائم اس پیسے پھڑائے نا، تے بیگم دیاں چیکاں ای نکل گئیاں، رون لگ پئی۔ آکھن لگی کہ میں اج حقیقت توں واقف ہو گئی ہاں۔ مینوں اج پتہ لگیا کہ توں مینوں خوش رکھن واسطے کنی محنت، کنی مشقت کرنا ایں، تے مینوں تے اگے پتہ ای نہیں سی اس چیز دا، تے میں تے واقف نہیں ساں، تاں واسطے تیرے نال انج دا سلوک کرنی آں۔ فٹافٹ اس کڑی نے پانی گرم کیتا، اپنے خاوند دے پیر دھوتے۔ جیہڑے ویلے پیر دھوتے، اندروں لیا کے پلاؤ دتا، بندہ بڑا خوش ہویا۔ اس آکھیا، مینوں دس تے سہی کہ ہویا کی اے، کیوں اج تیرا سارا طریقہ کار ای بدل گیا؟ اوہ آکھن لگی، اج میں تہانوں کم کردیاں ویکھیا، مینوں بڑا دکھ ہویا کہ میں تہاڈے نال کنج دا سلوک کردی رہی ہاں اور تسیں میرے نال کنج دا سلوک کردے رہے۔ اور اگر میری ایہہ گل سنان دے نال کسے دا دل دکھیا ہووے تے میں اوہدی معذرت چاہنا، کیونکہ جو دیکھتا ہوں وہی بولنے کا عادی ہوں، میں اپنے شہر کا بہت بڑا فسادی ہوں۔ جو ویکھنا نا، اوہ بولنا میں اپنی ذمہ داری سمجھنا، حقیقت نوں بیان کرنا میں اپنا فرض سمجھنا۔